دھرتی ماں، ماں بولی۔ دھرتی ماں، ماں بولی، قوم اپنی نال کردا جو پیار نہیں۔ سب کجھ ہو سکدا، پر اوہ غدار کسے دا یار نہیں، وفادار نہیں۔ گل صرف اینی ہے کہ ساڈے کول ٹائم کوئی نہیں رہ گیا تے اساں ہر صورت وچ، ہر صورت وچ، بھاویں نتیجہ کجھ وی ہووے، پنجاب دی ونڈ اساں ڈکنی ہے۔ تے پنجاب دی ونڈ ڈکن واسطے ساڈے کول بڑے طریقے نیں، پر اک سادہ جیہا طریقہ، جیہڑا سوکھا جیہا طریقہ ہے، اوہ ایہہ ہے کہ اسی پن پوائنٹ کریے کہ پنجاب دی ونڈ دی سازش کون لوک کر رہے نیں۔ پنجاب دی ونڈ دی سازش چ پاکستان دیاں قومی سیاسی پارٹیاں شامل نیں۔ اوہدے وچ پیپلز پارٹی، نون لیگ، PTI، Jamaat Islami, MQM، عوامی نیشنل پارٹی، جمعیت علماء اسلام، فضل الرحمان گروپ، ایہہ ساریاں پارٹیاں پنجاب دی سلامتی دے خلاف کم کر رہیاں نیں۔ پنجاب وچ اک فراڈ سرائیکی قومیت نوں سپورٹ کر کے اوہدے واسطے ادھے پنجاب اتے قبضہ کرن لئی ایہناں نے جنوبی پنجاب سرائیکی صوبے دا اک فساد جیہڑا فتنہ ہے، اوہ پنجاب دے گھاٹے چ پا دتا ہے۔ گل صرف ایہہ ہے کہ ایہناں سیاسی پارٹیاں نوں روکن واسطے ساڈے کول طریقہ کار کی ہیگا۔ ساریاں نوں میں اک گل بار بار کر رہیا کہ جنیاں وی سیاسی پارٹیاں پنجاب دی تقسیم دی گل کر رہیاں نیں، ایہناں ساریاں سیاسی پارٹیاں دے جھنڈے جیہڑے نیں، پنجاب اسمبلی دے سامنے چیئرنگ کراس دے اتے اسی ساریاں رل کے ساڑنے نیں، اور میں انشاءاللہ وچ موجود ہوساں۔ پنجاب بچاؤ تحریک دے چیف آرگنائزر دی حیثیت نال پہلا جھنڈا ایہناں سارے، ہر پارٹی دا اک اک جھنڈا پہلا میں اوہنوں اگ لیساں۔ اسی اپنا پرامن طریقے نال احتجاج رجسٹرڈ کرانا ہے، ریکارڈ کرانا ہے۔ اوہدی وجہ ایہہ وے کہ جدوں تک اسی ایہناں پارٹیاں نوں ایہہ دساں گے نہیں کہ پنجاب دی تقسیم پنجاب تے پاکستان دے مفاد دے خلاف ہے، ایہناں رکنا کوئی نہیں ہے۔